صلی اللہ علیہ وسلم آپ جدو خانے کعبے آتے ہیں، خانے کعبے جدو نبی پاک نماز پڑھ دے سن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا رخ انور خانے کعبے دے سامنے کھڑے ہو کے انج دا ہوندا سی کہ سامنے خانہ کعبہ ہونا، دوجے پاسے بالکل سامنے مسجد اقصی بیت المقدس ہونی۔ تسی جان دیو خانہ کعبہ پوری زمین دا مرکز، پوری زمین دے محور دا نام خانہ کعبہ، پوری زمین دے سینٹر نو خانہ کعبہ یا کیا جاندہ ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم کتھے نماز پڑھ دے سن میری حلوے کھڑا، اے ڈائس نو سمجھ لو خانہ کعبہ، اے جڑی لکر ہے نا، اے تھے وے حجر اسود، اے دنالی خانہ کعبے دا دروازہ، او دروازے دا منہ کھول جائے تے پاکستانی سارے سیدھے خانہ کعبے دے وچ نے، اے شرف سانو آسن ٹھیک ہے۔ ایتھے دروازہ خانہ کعبے دا، ایتھے وے پرناڑا خانہ کعبے دا، ایتھے وے حتیم خانہ کعبے دا جڑا سین۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز کتھے پڑھ دے سن، اے جڑی دیوار ہے نا، اے رکن یمانی تے حجر اسود دے درمیان، ایتھے کھلو کے حضور نماز پڑھ دے سن تے حضور دا رخ ہوندا سی اس پاسے، کیوں؟ اس پاسے بیت المقدس سی، یعنی دوویں مسئلے حل، خانہ کعبے وال بھی منہ تے بیت المقدس وال بھی رخ، یہ دوویں مسئلے حل ہونے کرنے۔ اے در میرے کریم آقا امام الانبیاء، اچھا ایک اور بچ رہ گئے گا، ایتھے حجر اسود، ایتھے خانہ کعبے دا دروازہ تے ایتھے کر کے مقام ابراہیم، جڑے تسی گئے ہو اللہ تو انہوں پھر لے جائے، جڑے نہیں گئے اوتھے جا کے دیکھا جائے اینجی نقشہ جو درنا پیا، ٹھیک ہے نا۔ اور نبی پاک ایتھے نماز پڑھ دے سن تے ایتھے مقام ابراہیم، اے در نبی پاک نے ایتھے کھڑے آئیوں کے نماز پڑھنی، بے شک نبی پاک دی نیت ای ہوندی سی کہ منہ طرف خانہ کعبہ شریف، میں قبلہ شریف وال اللہ دے گھر خانہ کعبہ وال منہ پیا کرنا، بے شک نبی پاک نیت ایو ہی کر دے سن، لیکن نبی پاک دا رخ انور میرے نبی دا مبارک چہرہ این چندہ سی کہ سدھا بیت المقدس دی طرف بھی منہ ہوندا سی، رخ نبی پاک دا بیت المقدس وال بھی ہوندا سی۔ جدو نبی پاک نو انج کر کے نماز پڑھ دیا، یہودیاں نے ویکھیا، یہودیاں نے مینا ماریا، آکھن لگے انہاں دا قبلہ کعبہ بن گیا ہے، پھر بھی یہ ساڑھے قبلے وال منہ کر کے نماز پڑھ دینے، شاید انہاں نو اندرونی طور تے شک ہے کہ ساڑھی نماز قبول ہوندی ہے کہ کوئی نہ۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بڑا دکھ لگیا، نبی پاک نے فرمایا کہ میں تے اے دیوار مستجاب بھی انہوں آکھیا جاندے، اے تے نماز قبول ہوندی ہے، اس واسطے نماز اے تے پڑھدا ہوں داسا۔ حضرت جناب سیدنا فاروق اعظم نبی پاک دی بارگاہ دے اندر حاضر ہے، ہاتھ بن کے عرض کر دینے سونے جرت نہیں کہ میں تھوڑا مشورہ دے سکا، تُسی اللہ دے رسول سونے میں تھوڑا غلام، مگر سونے میں گزارش پیش کرنا چاہنا، میرے آقا نے فرمایا بول کی گزارش کرنا چاہنا ہے، عرض کی تھی سونے چونکہ سانو میڑا وجہ ہے کہ ساڑھا بیت المقدس والے منہ نہیں ہونا چاہیے دا، سونیا سارا اللہ دا کھا لیں، جیتے دل کردہ نماز ادا کریے، سانو پچھڑا کوئی نہیں، سانو ڈکڑا کوئی نہیں، جیتے دل کرے نماز پڑھیے، لیکن ادھر اس واسطے سانو میڑا ملی ہے، سونیا تسی اتھوں چھوڑ دے وا، سونیا تسی مقام ابراہیم تے نماز پڑھیا کرو، اسی بھی توڑے پیچھے کھلو گے، مقام ابراہیم دے کول نماز پڑھیا کریے۔ ادھر حضرت جناب مجاہد فرماؤ دینے نبی پاک نو فاروق اعظم نے مشورہ دیتا کہ سونیا مقام ابراہیم دے کول نماز ادا کریا کریے، اللہ نے فوراً جبریل نو بھیج دیتا، جبریل نو بھیج کے میرے رب نے فرمایا
من مقام ابراہیم مصلی۔ اللہ نے فوراً جبریل نو بھیج کے محبوب تک حکم فرمایا، میرے رب نے فرمایا میرے حبیب جی میں تواڈے غلام فاروق نے فرشاں دے سونیا اے مشورہ دیتا ہے، اساں عرشاں تے اوویں فیصلہ فرمایا چھڈیا ہے سونیا۔ او جتے منع کرنے والا کوئی بندہ نہیں، لیکن سونیا اسی فاروق دی زبان نو عزت پہ دینے اسی فاروق دی زبان دے تے پھول پہ چڑھانے سونیا۔ اج تو بعد تسی ایتھے نماز نہ پڑھیا کریا جے، تسی مقام ابراہیم تے نماز پڑھو گے نالے لوکاں نو پتہ لگ جائے گا ایتھے اللہ دے نبی دے قدمین نے ایدی بھی برکت حاصل کیتی جائے گی۔ جیڑا بھی مقام ابراہیم دے کر کھڑے ہو کے میری عبادت کرے گا کم از کم انہوں اینی حیا آوے گی۔ اے او جگہ ہے جنہوں اللہ نے فاروق دے آکھڑ دے منتخب فرمایا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت و شان صحابہ۔ کم از کم بندہ اونا چر دے حیا کرے گا جنی دیر فاروق اعظم دا مشورہ یاد رہے گا لوگوں قیامت تک یاد رہے گا بھی یہ فاروق نے مشورہ دیتا ہے ایتھے۔ اچھا جنہیں تسی حاجی ہو، جنہیں معتمرین عمرہ کر کے آئے ہو، طواف کعبہ تو بعد دو نفل لازم نے تیو پڑھنے کتھے نے مقام ابراہیم جتے اونج باہمیں جتے مرضی جنیاں مرضی چوڑا مار خان تینوں اوس تھان تے آگے نماز پڑھنی پونی ہے جیڑی تھانوں عمر فاروق نے پسند فرمایا ہے، جنہوں منتخب فاروق اعظم نے کیتا ہے اوس دھرتی نال تینوں پیار کرنا پوے گا، نہیں تے تیرے طواف بھی تیرے بوتھے دکھتے تے تیریاں حجاں بھی تے تیرے عمرے بھی اکارت اور ضائع۔